پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیریوں کو دبانے دی ایک اور کوشش دے طور دے اتے مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ جماعت اسلامی دے اتے پابندی کو مزید 5 سال دے واسطے توسیع دے دیتی ہے۔ جماعت اسلامی جموں کشمیر دے اتے پابندی وچ توسیع فاشسٹ مودی حکومت دی ڈٹائی تھی دہشت گردی دی ایک اور باندھی مثال ہے جڑی کشمیریوں دی جدوجہد آزادی کو دبانے دے واسطے مودی حکومت دی مایوسی کو ظاہر کر دی ہے۔ تحریک آزادی کشمیر اور آزادی پسند تنظیموں دی حمایت کرنے دے اتے مودی حکومت سن جماعت اسلامی دے اتے اس سے پہلا 28 فروری 2019 کو 5 سال دے واسطے پابندی لائی سی۔ بھارتی فوج اور پولیس ہون تک جماعت اسلامی دی جائیداداں اور دوئے اثاثوں کو ضبط کرنے تھی علاوہ انہاں دے سینکڑا رہنماواں اور کارکنوں کو گرفتار کر کے جیلاں دے اندر بند کر چکی ہے۔ جماعت اسلامی کشمیریوں کو انہاں دا ناقابل تنسیخ حق خود ارادیت دوالنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ جاری جدوجہد وچ کئی سالاں تے اہم کردار ادا کر رہی ہے۔ بھارتی حکومت سن پہلا ہی تحریک آزادی کشمیر وچ اہم کردار ادا کرنے دے اتے کل جماعتی حریت کانفرنس، جموں کشمیر مسلم لیگ، ڈیموکریٹک فریڈم پارٹی، تحریک حریت جموں کشمیر اور جموں کشمیر لبریشن فرنٹ کے اتنے بھی پابندی لائی ہوئی ہے۔ جماعت اسلامی اور دوئی جماعتوں کے اتنے پابندی لانے یا انہاں دی جائیداد اور عمارتوں کو ضبط کرنے تھی کشمیریوں کو تحریک آزادی کشمیر تھی کسی بھی صورت میں دور نہیں رکھا جا سکتا۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت کی طرف سے جبر دی پالیسی کشمیریوں دی خفگی وچ مزید بادھا اور جنوبی ایشیا دی صورتحال کو اور زیادہ خراب کرنے دی وجہ بن رہی ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ آزادی دی حامی جماعتوں دے اوتے پابندی لا کے کشمیریوں دے دل نہیں جیت سکتی۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ آزادی پسند جماعتاں کشمیری عوام دی خواہشات کی نمائندگی کردیاں ہیں۔ کشمیریوں دے حق خود ارادیت تے حصول دے واسطے جدوجہد کرنے والی جماعتوں دے اوتے پابندی لانے تھی بھارتی نازی حکومت کو روکنے دے واسطے اقوام متحدہ کو اگے آنے دی ضرورت ہے۔